واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون واتقوا اور ڈر جاؤ یومن اس دن تو لا تجزی نفس عن نفس شیئا کوئی جان کسے نو نفع نہیں دے سکے گی، کوئی جان کسے جان دے کم نہیں آوے گی، ولا یقبل منہا شفاعہ اور نہ ہی کوئی سفارش قبول کیتی جائے گی، ولا یؤخذ منہا عدل نہ کوئی کسے کولوں فدیہ لیا جائے گا، ولا هم ینصرون اور نہ ہی وہ مدد کیتے جان گے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے قیامت دے دن تو حشر دے دن تو آگاہ فرمایا کہ لوگو قیامت دا دن ایسا دن ہوئے گا جس دن کوئی کسی دے کام نہیں آئے گا، نہ پرا دے کم آئے گا، دوست دے کم آئے گا، باپ بیٹے دے کم آئے گا، اور نہ ہی بیٹا باپ دے اور ماں بیٹی بھی ایک دوسرے دے کم نہیں آن گیاں۔ اس قدر نفسا نفسی دا عالم ہوئے گا، ہر ایک نو اپو اپنی فکر لگی ہوئے گی، حتیٰ کہ نبیاں نو ولیاں نو بھی اپو اپنی فکر لگی ہوئے گی۔ اور پھر فرمایا دیکھو نعمتاں دا پہلے اللہ پاک نے تذکرہ فرمایا بنی اسرائیل تے جڑیاں اللہ نے نعمتاں عطا فرمائیاں سن، انہاں شان مقام جڑی فضیلت عطا فرمائی سی جہان والے ہوتے، اللہ نے او دے بعد فرمایا یعنی کہ ان سمجھ لو جدوں کسے نال پیار ہوئے نا پھر بعدوں انہوں ڈرایا بھی جاندہ ہے۔ ڈران تو کی مراد کہ اے معاملے نے بچ جا، اس معاملے تو کدھر الجھ نہ جائیں، دنیا وچ رہندیاں ہویاں کدھرے تو پھس نہ جائیں، انہاں چیزاں دے وچ کھب نہ جائیں، بعدوں پھر تینوں توبہ دا موقع نہ ملے۔ اللہ پاک نے فرمایا وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَىٰ کوئی کسے دا اتے بوجھ نہیں اٹھائے گا، اتے کوئی کسے دا پار نہیں اٹھائے گا، کوئی کسے دا بوجھ لین واسطے نہیں جناب اگے ہوئے گا۔ ہائے ہائے فرمایا لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ یومئذ شأن یغنیہ اس دن ہر بندہ نفسی دے عالم وچ پیا ہوئے گا۔ ہائے ہائے فرمایا اے لوگو اپنے رب دے کولوں ڈر جاؤ، اپنے رب دا خوف کھاؤ، جس دن باپ بیٹے دے کم نہیں آئے گا تے بیٹا باپ دے کم نہیں آئے گا۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ اوتھے اس دن بیٹا باپ دے تے باپ بیٹے نو کوئی فائدہ نہیں دے سکے گا، دوست نو کوئی فائدہ نہیں دے سکے گا۔ فرمایا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ تے پھر ہوتے کوئی کسے دی سفارش نہیں کر سکے گا۔ دنیا دے معاملے کہ او جے کسے نو پولیس پڑھ کے لے گئی ہے، کوئی جیلے ٹر گیا ہے، کوئی ادھروں دوست، کوئی ادھروں تعلق، کوئی او دی سفارش، کوئی جناب روپیہ پیسہ دے کے جان چھڑا لو۔ فرمایا
قیامت دا دن ہوئے گا نہ تے اوتھے کسے کولوں کوئی روپیہ پیسہ لیا جائے گا، نہ ہی اوتھے اس دن کسے کولوں کوئی سونا چاندی لیا جائے گا، بلکہ ایسا ویلا بھی آوے گا بندہ کہے گا اللہ میرے کولوں سونا جڑا او للہ میرے کولوں چاندی للہ میری جان چھڑ دے، اللہ میری جان بخشی کر دے، اللہ مینوں چھڑ دے، اللہ میرے تو درگزر کر لے۔ لیکن اوتھے جس دن بندہ پھسیا ہوئے گا کوئی کسے دے کم نہیں آوے گا، نہ دنیا دیاں دولتاں کم آونیاں نے، نہ دوستیاں یاریاں کم آونیاں نے، نہ اوتھے کوئی اللہ دی رحمت ہوے گی تے جان بخشی ہوے گی، جنت ملے گی اللہ دی رحمت دے نال۔ عمل ٹھیک ہونے چاہیے نے، لیکن اے نہ بندہ سمجھے کہ میں اپنے عملہ تے زور تے عملہ دی وجہ تو جنت وچ چلا جاواں گا۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو صحابہ پوچھ دے نے اللہ دے محبوب جی تسی بھی اللہ دی رحمت دے نال جنت وچ جاؤ گے؟ فرمایا جی ہاں میں بھی او دی رحمت دے نال جنت وچ جاواں گا۔ پتہ اے لگا جتھے آمنہ دے لال پیکرے حسن و جمال، صاحب شرف و کمال، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وی اس قدر اللہ تو بعد سب تو اونچیاں شاناں والے نے، آئے ہائے اپنے اعمالاں دی وجہ تو جنت وچ نہیں جان گے بلکہ اللہ دی رحمت نال جنت ملے گی۔ تے اسی تسی کس باغ دی مولیاں؟ اور اللہ فرماندے نے اگر تمام زمین دیاں چیزاں یہ مثال یہ بھی ہوئے گی، یہ مثال یہ ورگیاں ہون گیاں قیامت دے دن، وہ بندہ فدیہ دے کے عذابہ تو بچنا چاہے گا تے فرمایا یہ بھی قبول نہیں کیتیاں جان گیاں اور دردناک عذاباں دے اندر مبتلا کیتا جائے گا۔ سورۃ المائدہ آیت نمبر 36 دا یہ ترجمہ ہے، اور فرمایا ہائے ہائے ایک اور مقام تے سورۃ الانعام آیت نمبر 70 دے اندر اللہ نے فرمایا اس دن فدیہ دین گے تے او بھی قبول نہیں کیتا جائے گا۔ ایک اور مقام تے اللہ فرماندے نے سورۃ الحدید آیت نمبر 15 دے اندر فرمایا اج تواڈے کولوں نہ بدلا لیا جائے گا نہ ہی کافراں کولوں، بلکہ تواڈا ٹھکانہ اگر ہے گا تے جہنم دے۔ ہائے ہائے فرمایا اے دی جہنم دی اگ جیڑی ہے اے دے تسی وارث بنا دیتے گئے ہو۔ ہائے وارث ویکھو نا، جنت دا وارث، کوٹھیاں محلاں دا وارث، زمیناں دا وارث، لیکن فرمایا تسی جہنم دے وارث بنا دیتے گئے ہو۔ اللہ اکبر۔ دوستو بزرگو عزیز ساتھیوں پیارے بھائیوں، جہنم اس قدر سخت ہے کہ میلاں دے سامنے دور ہوواں گے تے پھر بھی دی تپش محسوس کران گے، لیکن جڑے جہنم دے اندر ہون گے انہاں دا کی حال ہوئے گا؟ ہے فرمایا اوتھے آ جڑے نا جسم اسی سمجھنا ہے آ جسم نہیں ہونے، یعنی کہ جسم اس قدر جویں جنت وچ قد بڑے بڑے لمبے قد ہون گے تے او دے مطابق جسم ہون گے، اسی طرح جہنم دے اندر بھی جسم عطا کیتے جان گے۔ تے پھر جڑی تے تکلیف ہوئے گی فرمایا چمڑی جڑی نا چمڑی بھی بڑی موٹی ہوئے گی، یہ سڑن لگیا کوئی ایویں نہیں نے سڑ جانا چٹ پٹ وچ ہی، اینو ٹائم لگنا ہے۔ تکلیفاں دے دے کے اللہ نے جڑا نا اوتھے کی کہندے نے تکلیفاں دینیاں نے اور عذاب دے دے کے اس قدر تکلیف پہنچانی ہے کہ اسی ادا کی کہندے نے دنیا دے اندر رہ کے سوچ بھی نہیں سکتے کہ اس قدر تکلیف ہوئے گی۔ اور فرمایا
اس دن تو ڈر جاؤ جس دن فیصلے ہونے نے اور عدل و انصاف دا ترازو لگا ہونا، کوئی ڈنڈی نہیں وجنی، کوئی اتنے کمی بیشی نہیں ہونی۔ اس واسطے اس دن تو ڈر جاؤ، اپنی دنیا دے اندر رہندیاں ہویاں آخرت دی قبر دی حشر دی تیاری کر لو۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، آخر دعوانا الحمد للہ رب العالمین۔